ہے یا نہیں، بس میں کوئی سوال چاہیے. میں اگر حسین پاک دی خاطر جان دیون تے تیار ہاں، میرے کپڑے حسین پاک والے ہیں یا نہیں؟ نبی کریم علیہ السلام ڈٹھے حضرت حسن پاک تے حسین پاک رمضان شریف دے وچ جڑا فطرانے دا مال کٹھا کیتا ویندا آئی، صحابہ کرام دی نبی کریم ڈیوٹی لیندے ہن فطرانا لوگے کے کٹھا کرندے ہن. تھی میں ڈھگ لگا پی آئی ان دے وچ کھجوراں وی ہن، لوگ نقدی فطرانا کہنا دے دے ہن، گندم دی صورت وچ کھجور دی صورت وچ خورد و نوش دی صورت وچ فطرانا دے دے ہن. میں ڈھگ پی آئی، میرے نبی پاک دی نظر پئیے، حسن پاک میرے نبی دے نواسے، حسین پاک میرے نبی دے نواسے، حضرت علی پاک دے بیٹے تے جنت دے جوانے دے سردار بی بی فاطمہ زہرا رضی اللہ عنہا دے لخت جگر. اجڑا ڈھگ لگا پیا فطرانے دے مال دا، انہاں دے نیڑے گئن ایویں ہاتھ شات لینے مال چیک ودے کرنے ہن، اجاں چھوٹے بالن تے حضرت حسن پاک حضرت حسن رضی اللہ عنہ نے پنڈ دا دانا چاہتے بھوک محسوس تھئیے، پنڈ دا دانا چاہتے نے چاہ کر کے اپنے منہ چپاتے نے. نبی کریم علیہ السلام دی نظر پائے گئی، امام کائنات جی میں بیٹھے ہوئے ہیں، آپ جلدی نال اٹھی کہیں میں ٹور پائیں، تیز قدمہ دے نال گئیں. حضرت حسین پاک دی تھوڑی تے ڈاڑی علی جاتے اپنا ہاتھ رکھے نے، تے امام کائنات نے بیا ہاتھ حضرت حسین پاک دے سر تے رکھیں، سر تے رکھیں. رسول کریم نے حضرت حسن پاک دے متھے تے بوسا دیتے، بوسا دے کے منہ کھولے نے، منہ کھول کے کھجور دا دانا کٹ گی دینے. تے آپ نے فرمائے میرا حسن اے فطرانے دا مال ہے، اے صدقے دا مال ہے، صدقے دا مال فطرانے دا مال اللہ پاک نے تیرے نانے دی آلتے تے سید تے حرام کر دیتے. میرے دیکھو حسن پاک دے نا تے جان قربان کرنے دی لوڑ ہی نہیں، اپنے کے رکھو. حسین پاک دے نا تے خون وہاں دی لوڑ نہیں، زمین ٹھارن چاہتے ہو، وسیب کو ٹھارن چاہتے ہو، حسینی بنو. جی میں حسین ٹر دیانو ہے ٹرن دی عادت بناؤ، جی میں حسین پاک کھل دیانو ہے کھلن دی عادت بناؤ، جی میں حسن پاک رون دیانو ہے رون دی عادت بناؤ، جی میں حسن پاک دا نکاح ہوئے نکاح دی عادت بناؤ، جی میں حسین پاک دے کپڑے ہوئے کپڑے دی عادت بناؤ. محبت دا من ہے، جی میں حسن حسین پاک دی داڑھی آئی ہوئے داڑھی ہوئے، جی میں صدیق اکبر دا عقیدہ ہوئے عقیدہ ہوئے. میں سینے کٹی رہاں، میں نعرے ماری رہاں، میں انہاں دے خلاف تے او میرے خلاف، میں سٹیج انہیں دے خلاف بناواں، او سٹیج میرے خلاف بناویں. انہاں دا طریقہ بھی چنگا نہیں، میرا بھی طریقہ چنگا نہیں. لوگاں کو اسا لڑاؤنا، لوگاں کو بھڑاؤنا، اہل بیت دے منڑا جے کو میرا پیغام ہے، انہیں زندگی گزارو جی میں اہل بیت گزار گئے. صحابہ کو مننا لیندہ پیغام ہے، انہیں زندگی گزارو جی میں صحابہ زندگی گزار گئے. آپ آپ رشوت ختم ہوئے سی، آپ آپ جوا ختم ہوئے سی، آپ آپ سود ختم ہوئے سی، آپ آپ مسجدہ بھری جان لگوے سن. میرے نبی نے فرمائے حسن اے پنڈ دا دانا نہیں چاونا، اے تیرے نانے تے حرام ہے، آل رسول تے حرام ہے. حسن پاک کیا سوچیں دے حسن کئی دیماریں دے بکھیاں آنکھیں نہ چانانا میں چھوٹا بالا کیا ہر جے میں پنڈ دا دانا کھا گنا. میرے نبی بھی سوچ سکتے ہیں حسن چھوٹا بال ہے پنڈ دا دانا کھا گنے تھا کیا ہر جے وڈا تھی سی سے سیانا تھی سی. حسین پاک دی عظمت دے نعرے مارنا لے ہو، اہل بیت دی عظمت دے نعرے مارنا لے ہو، صحابہ دی عظمت دے جان قربان کرن دے دعوے کرنا لے ہو.
اے تا سوچو اتھا ایک پنڈ دا دانا بھی حرام دا نہیں پیا کھویں دا اساں جیندے اپنے دھیری دے حق نڑکی گٹھے ہیں اتھا پنڈ دا دانا حرام دا نہیں پیا کھویں دا اساں رات دا لوگے دے زمینے تے قبضے کر گئے ہیں اتھا ایک دانا پنڈ دا نہیں پیا کھویں دا اساں لوگے دے گھا چوری ودے کپے نے ہونے ہیں اتھا ایک پنڈ دا دانا حرام دا نہیں پیا کھویں دا اساں اپنے بھیڑی دے حق کھا گئے ہیں ایک جی اہل بیت نال عظمت ہے اے دوگلی چال کیوں ہے ایک جی صحابہ دی عظمت ہے اے دو نمبری کیوں ہے اتو کچھ تے وچو کچھ اے غداری دا انداز کیوں ہے اے منافقت علا مداج کیوں ہے اویں سر سٹ جویں حسین پاک سر سٹی کھڑے ہیں ایویں سر خم تسلیم کر جویں حسن پاک کی دی کھڑے ہیں اللہ دے نبی نے پنڈ دا دانا نہیں کھاون دیتا میں رات دا منہ تے کپڑے دے کے لوگاں دے موٹر سائیکل چھکنا تے انہاں دی جان کا سب دی محنت کو اور اخلاص کو قبول فرماوے مہمانان گرامی علماء کرام تساں سارے احباب اور خصوصاً اسارے محسن بھائی نوجوان قائد صاحبزادہ بھائی محمد انس عبدالکریم صاحب جو کہ آج دی بزم دے مہمان خصوصی ہیں اپنی گناہ گن مصروفیات چون وقت کٹ کے تشریف گھنن اللہ انہاں دی زندگی جوانی برکت پاوے اور تساں احباب بزرگ بھرا کافی دیر دے بیٹھے ہو دین دیاں باتاں سن دے بیٹھے ہو اللہ تساں سارے دے نیک ارمان پورے فرماوے اور اللہ سب دی حفاظت فرماوے کچھ لوگ ہیں جڑے اپنے سٹیجیں تے اہل بیت دی عظمت بیان کرنا بہت اچھا کرنا چاہیے اور کچھ لوگ ہیں جڑے اپنے سٹیجیں تے اہل بیت دی عظمت بھی بیان کرنا تے نال صحابہ کرام دے تذکرے بھی کرنا اچھی بات ہے کرنا چاہیے صحابہ کرام دی عظمت اچ مقام اچ مرتبے اچ جیڑا بندہ بھی تنقیس کرے عیب کڑھے یا تھوڑی جی لچک رکھے اندے اسلام اور ایمان دا کوئی اعتبار نہیں بالکل بیانی ایویں جیڑا اہل بیت دے بارے تنقیس کرے یا اہل بیت دے بارے بدگمانی رکھے یا اہل بیت دے بارے تھوڑا بہتا شک رکھے تو ایسے بندے دے بھی اسلام اور ایمان دا کوئی اعتبار نہیں صحابہ کرام بھی سادہ ایمان اور اہل بیت بھی سادہ ایمان کافی دیر تو تساں احباب اہل بیت دی عظمت بھی سن چکے ہو صحابہ کرام دے چرچے اور انہاں دی عظمت بھی سن چکے ہو میں اگر تواڈے چے بات کراں کہ عظمت صحابہ دی خاطر کیا جان دے سو تساں سارے اکسو جی آ ساڈے وانتے تیار ہیں میں کہ پوچھو اگر میں اکسا میں بھی جان دے وانتے تیار ہوں جڑے لوگ اہل بیت بیان کرنا حضرت حسن حسین پاک دی عظمت بیان کرنا واقعہ کربلا بیان کرنا اور اپنے طریقے تے کرنا انہاں کی نے پوچھو او اکسن اساں اپنے اہل بیت دی خاطر جان دیون تے تیار ہے انہاں دی ایک اپنی عقیدت ہے انہاں دی محبت ہے اور جڑے لوگ صحابہ کرام دی خاطر مر مٹن تے تیار ہیں انہاں دی اپنی محبت ہے میں جڑی بات کرنا چاہنا ہوں بڑی مختصر ہے میں زیادہ ٹائم تو رہنا گن سکتا کافی دیر تے تسا احباب بیٹھے ہو تسا کھانا بھی کھاونے شاید نماز عشاء بھی اجا تک پڑھنی ہے تسا جڑے ساتھی بزرگ بیٹھے ہو آپس اچ نہ الاؤ سجے کھبے نہ دیکھو دور دراز تو احباب آئے بیٹھن بس ایک چھوٹا جیاں پیغام دیوان چاہنا اپنے آپ کو تسا احباب بھی ذرا اگر سمجھ گن سو نال تو انشاءاللہ میں کوئی فائدہ تھی سی تو کوئی فائدہ تھی میرا انہاں کے سوال ہے جڑے صحابہ کرام دی گلہ پھاڑ پھاڑ کے عظمت بیان کرنا میرا انہاں کے سوال ہے جڑے عظمت صحابہ دی خاطر ہاتھ کھڑے کر کے اپنی جان دیون دے وعدے کرنا میرا انہاں کے سوال ہے جڑے ادن اسا صحابہ دی حرمت مر مٹن تے تیار ہیں اور خون دیون تے تیار ہیں میرا انہاں دوستاں کے سوال ہے
جڑے آدن اساں اہل بیت دی خاطر اپنی جان دیون تے تیار ہیں اور اپنا لہو جڑا ہے خون جڑا ہے وہ قربان کرنے تے تیار ہیں. میرا انہاں کے سوال ہے جڑے واقعہ کربلا کو بڑے شد و مد نال بیان کر کے شان حسنین کریمین نال محبت دا اظہار کرن. میرا ہر سنی کے سوال ہے, میرا ہر وہابی کے سوال ہے, میرا ہر اہل حدیث کے سوال ہے, میرا تساں ای مجمع چ آون والے ہر مختلف قبیلے نال تعلق رکھن والے پیارے بزرگیں اور دوستیں کے سوال ہے, میرا ہر اہل تشیع نال تعلق رکھن والے دوست کے سوال ہے. یہ سوال پوری معموری کے ہے, یہ سوال پورے ڈی جی خان کے ہے, یہ پورے سوال پورے پاکستان کے ہے. بھائیو سوال یہ ہے اساں جان قربان کرن تے تیار ہیں اہل بیت دے نام تے, صحابہ دے نام تے, حسن پاک دے نام تے, حسین پاک دے نام تے, بی بی فاطمہ پاک دے نام تے, علی پاک دے نام تے, صدیق اکبر دے نام تے, حضرت عمر پاک, صدیق پاک, عثمان پاک, علی پاک دے نام تے. لیکن گزارش ہے کہ کیا اساڈے اس کوئی یو جیاں بندہ ہے, کیا ساڈے اس کوئی یو جیاں بندہ ہے جڑا جان قربان نہ کرے, ان دی مہربانی ہو اپنی جان اپنے کے رکھے, جڑا خون قربان نہ کرے اپنے خون کو سلامت رکھے. کوئی یو جیاں بندہ, کوئی یو جیاں سنی, کوئی یو جیاں وہابی, کوئی یو جیاں اہل حدیث, کوئی یو جیاں اہل تشیع, کوئی جیڑی قوم دا بھی, کوئی یو جیاں ہے جڑا اہل بیت دے نعرے مارن والا, اہل بیت دی بات منے نہ ہوئے, صحابہ دی عظمت دے نعرے مارن والا, صحابہ دی بات تسلیم کرے نہ ہوئے. کوئی ہے تواڈے وچوں یو جیاں جڑا صدیق اکبر دی عظمت منے نال صدیق اکبر دی تعلیم بھی منے؟ کوئی ہے ساڈے وچوں یو جیاں بندہ جڑا حضرت علی پاک نال پیار کرے نہ ہوئے تے حضرت علی پاک دی بات ہی منے؟ ساڈے وچوں کوئی ہے یو جیاں بندہ جڑا بی بی فاطمہ پاک دے اوتے ایمان آنے نہ ہوئے, پاکیں دا تذکرہ کرے تے انہاں دی بات بھی منے نہ ہوئے؟ اگر اساں انہاں دی بات منے ہیں تے چوریاں ساڈے علاقے اس کون کریں دے؟ اگر انہاں دی بات منے ہیں ساڈے وسیب ڈکیٹیاں کون کریں دے؟ اگر اساں نہیں کریں دے تے کون کریں دے؟ کیا حسین پاک ڈکیٹی کریں دے ہیں؟ کیا علی پاک چوری کریں دے ہیں؟ اگر اساں انہاں دی بات منے ہیں بات ساڈے وسیب شرابہ کون پیندے؟ کیا پاک لوگ شرابہ پیندے ہیں؟ اگر اساں انہاں دی بات منے ہیں, دلوں محبت کریں ہیں, انہاں دی تعلیمات تے عمل کریں ہیں, تو وال ساڈے اچ نماز کیوں کہنی؟ کیڑی پاک ہستی آئی جڑی بے نماز آئی؟ کیڑا صحابی آئی جڑا بے نماز آئی؟ اہل بیت دا کیڑا شہزادہ ہا جڑا بے نماز آئی؟ اساں کیوں بے نماز ہیں؟ انہاں مطلب خیالی پلاؤ پکائی رہنے ہیں, چھڑے پوزے ڈیتی رہنے ہیں, ایک دوجے کو کافر بنائی رہنے ہیں, ایک دوجے کو ٹرکائی رہنے ہیں. میاں تو اہل بیت دا منکر رہیں, او آدھے نا تو صحابہ دا منکر رہیں. اگر میرے کنے پوچھ دے ہو تے اساں سارے اہل بیت دے بھی در حقیقت منکر ہیں, تے اساں سارے در حقیقت صحابہ دے بھی منکر ہیں. جنہ انہاں دی تعلیم ساڈے اچ کہنی, انہاں دے فرامین ساڈے اچ کہنی, انہاں دے عمل ساڈے اچ کہنی, انہاں دا کردار ساڈے اچ کہنی. بزرگو ذرا عقل علی گال کرو ول سمجھو اساں انہاں دے منکر ہیں یا نہیں؟ میں اپنی اماں کو آکھاں اماں تو میری اماں ہی, میں کو تیرے نال بڑا پیار ہے, اماں ہی تو میری اماں ہی, گھولے ونجاں میں تیرا پوتراں تو میری اماں ہی. تے اماں کو پانی طلب تھی وے میں پانی نہ بھر دیواں, اماں میں کو کوئی کم دسے میں او نہ کر دیواں, تو میں کیہاں اماں دا پوتراں تے او میری کی اماں. اصل تے ہے گال منن. ساڈے وچ کیڑی گال ہے بھلا؟ لاڑیاں اساں منی راندے ہیں, سگریٹ اساں پیندے ہیں, حقہ اساں پیندے ہیں, تماکو اساں تے نسوار اساں کھندے ہیں, دھی دا حق اساں کھادے, بھیڑ دا حق اساں کھادے, بدماشی اساں کریندے ہیں, جوا اساں کھیڑدے ہیں, گکڑا اساں کھیڑدے ہیں, تے پاکیں کو منن والے اساں ہیں. تے منکر کون ہے؟ جی اساں منکر نہیں سے تے منکر کون ہے؟
پاکیں کو منن والا ڈاڑھیا تک نہیں منیندا، پاکیں کو منن والا شراباں تک نہیں پیندا، پاکیں کو منن والا بے نماز تک نہیں ہوندا، پاکیں کو منن والا دھی بھیڑ دا حق تک نہیں کھندا، پاکیں کو منن والا سودی کاروبار تک نہیں کرندا۔ میرا سونا بھرا، پاکیں کو منن والا نشے تھوڑی کرن دے۔ بڑے میرے دعوے توارے ہون تک تساں سن جو لیو، علماء نے حق ادا کیا۔ تساں آج دے دین کی نے پہلے ڈاڑی، تساں اہل تشیع دے سٹیجیں تو بھی سنے، عظمت اہل بیت، واقعہ کربلا، حسنین کریمین دی شان اچھی بات ہے، کرنی چاہیے۔ انہاں کو حق حاصل ہے، انہاں دا ایک اپنا عقیدہ ہے، موقف ہے، کر ساکو کوئی اعتراض نہیں۔ لیکن میرا سوال ہے پوری امت کے، ساری دوستیں کے، میرے اندر حسین پاک دی شکل ہے یا نہیں؟ بس میں کوئی دا جواب چاہیے۔ میں جڑا حسین پاک دی خاطر جان دے ونتے تیارا، میرا عقیدہ حسین پاک دے عقیدے جیاں ہے یا نہیں؟ بس میں کوئی سوال چاہیے۔ میں اگر حسین پاک دی خاطر جان دے ونتے تیارا، میرے کپڑے حسین پاک علیہ ہیں یا نہیں؟ نبی کریم علیہ السلام ڈٹھے حضرت حسن پاک تے حسین پاک، رمضان شریف دے وچ جڑا فطرانے دا مال کٹھا کیتا وینائی، صحابہ کرام دی نبی کریم ڈیوٹی لیندے ان، فطرانہ لوگے کے کٹھا کرن دے ان، تھی میں ڈھگ لگا پی آئی ان دے وچ کھجوراں وی ان، لوگ نقدی فطرانہ کہنا دے دے ان، گندم دی صورت کھجور دی صورت خورد و نوش دی صورت فطرانہ دے دے ان، میں ٹھیک پی آئی۔ میرے نبی پاک دی نظر پئیے، حسن پاک میرے نبی دے نواسیں، حسین پاک میرے نبی دے نواسیں، حضرت علی پاک دے بیٹے تے جنت دے جوانے دے سردار، بی بی فاطمہ دزارہ رضی اللہ عنہ دے لخت جگر، اجڑا ٹھیک لگا پیا فطرانے دے مال دا، انہاں دے نیڑے گئن، ایمیں ہاتھی شاہد لینے مال چیک ودے کریں دے ہن، اجاں چھوٹے بالن، تے حضرت حسن پاک، حضرت حسن رضی اللہ عنہ نے پینڈ دا دانا چاہتے بھوک محسوس تھئیے، پینڈ دا دانا چاہتے نے چاہ کر کے اپنے منہ چپاتے نے، نبی کریم علیہ السلام دی نظر پائے گئی، امام کائنات جی میں بیٹھے ہوئے ہیں، آپ جلدی نال اٹھیں، اٹھی کہیں میں ٹور پائیں، تیز قدم دے نال گئیں، حضرت حسین پاک دی تھوڑی تے ڈاڑی علی جاتے اپنا ہاتھ رکھے نے، تے امام کائنات نے بیا ہاتھ حضرت حسین پاک دے سر تے رکھیں، سر تے رکھیں، رسول کریم نے حضرت حسن پاک دے متھے تے بوسا دیتے، بوسا دے کے منہ کھولنے، منہ کھول کے کھجور دا دانا کٹ گی دینے، تے آپ نے فرمائے میرا حسن اے فطرانے دا مال ہے، اے صدقے دا مال ہے، صدقے دا مال، فطرانے دا مال، اللہ پاک نے تیرے نانے دی آلتے تے سید تے حرام کر دیتے۔ میرے دیکھو حسن پاک دے نا تے جان قربان کرنے دی لوڑ ہی نہیں، اپنے کے رکھو۔ حسین پاک دے نا تے خون وہاں ون دی لوڑ نہیں، زمین ٹھارن چاہتے ہو، وسیب کو ٹھارن چاہتے ہو، حسینی بنو، جی میں حسین ٹر دیانو ہے ٹرن دی عادت بناؤ، جی میں حسین پاک کھل دیانو ہے کھلن دی عادت بناؤ، جی میں حسن پاک رون دیانو ہے رون دی عادت بناؤ، جی میں حسن پاک دا نکاح ہوئے نکاح دی عادت بناؤ، جی میں حسین پاک دے کپڑے ہوئے کپڑے دی عادت بناؤ، محبت دا مانے، جی میں حسن حسین پاک دی ڈاڑھی آئی ہوئے ڈاڑھی ہوئے، جی میں صدیق اکبر دا عقیدہ ہوئے عقیدہ ہوئے، میں سینے کٹی رہا، میں نعرے ماری رہا، میں انہاں دے خلاف تے او میرے خلاف، میں سٹیج انہیں دے خلاف بناواں، او سٹیج میرے خلاف بناویں، انہاں دا طریقہ بھی چنگا نہیں، میرا بھی طریقہ چنگا نہیں، لوگاں کو سلنا ہونا، لوگاں کو بھیڑا ہونا، اہل بیت دے منڑا جے کو میرا پیغام ہے،
اویں زندگی گزارو جویں اہل بیت گزار گئے صحابہ کو منن والیاں دا پیغام ہے اویں زندگی گزارو جویں صحابہ زندگی گزار گئے اپنے آپ رشوت ختم ہوئے سی اپنے آپ جوا ختم ہوئے سی اپنے آپ سود ختم ہوئے سی اپنے آپ مسجداں بھری جان لگوے سن میرے نبی نے فرمائے حسن اے پنڈ دا دانا نہیں چاونا اے تیرے نانے تے حرام ہے آل رسول تے حرام ہے حسن پاک کیا سوچیں دے حسن کئی دیماریں دے بکھیان آنکھیں نہ چانا نہ میں چھوٹا بالا کیا ہر جے میں پنڈ دا دانا کھا گنا میرے نبی بھی سوچ سکتے ہیں حسن چھوٹا بال ہے پنڈ دا دانا کھا گنے تا کیا ہر جے وڈا تھی سی سے سیانا تھی سی حسین پاک دی عظمت دے نعرے مارنا لے ہو اہل بیت دی عظمت دے نعرے مارنا لے ہو صحابہ دی عظمت دے جان قربان کرن دے دعوے کرنا لے ہو اے تا سوچو اتھا ایک پنڈ دا دانا بھی حرام دا نہیں پیا کھمیں دا اسا جیندیں اپنے دھیری دے حق نڑکی گٹھے ہیں اتھا پنڈ دا دانا حرام دا نہیں پیا کھمیں دا اسا رات دا لوگے دے زمینے دے قبضے کر گئے ہیں اتھا ایک دانا پنڈ دا نہیں پیا کھمیں دا اسا لوگے دے گھا چوری ودے کپے نے ہونے ہیں اتھا ایک پنڈ دا دانا حرام دا نہیں پیا کھمیں دا اسا اپنے بھینی دے حق کھا گئے ہیں ایک جی اہل بیت نال عظمت ہے اے دوگلی چال کیوں ہے ایک جی صحابہ دی عظمت ہے اے دو نمبری کیوں ہے اتو کھوج تے وچو کھوج اے غداری دا انداز کیوں ہے اے منافقت علا مداج کیوں ہے اویں سر سٹ جویں حسین پاک سر سٹی کھڑے ہیں ایویں سر خم تسلیم کر جویں حسن پاک کی تھی کھڑے ہیں اللہ دے نبی نے پنڈ دا دانا نہیں کھاون دیتا میں رات دا منہ تے کپڑے دے کے لوگاں دے موٹر سائیکل چھکنا تے انہاں دی جان قتل کرنے ہوا میں کو پاکیں دا ڈکیاں پیار ہے اتھا ایک پنڈ دا دانا نہ پیا کھادا میں دا اتھا میں رات دا ڈکے جان کراں لوگیں دے گھرنے میں چوڑ بنیاں تے لوگیں دیاں عزتاں لوٹاں میں کو پاکیں نال کیاں پیار ہے پاکیں نال پیار دا مطلب ہے پاکیں دا کردار بنا اگر صحابہ نال پیار ہے جان دیوان دی لوڑ نہیں صحابہ ساری جان بچاوانا ہے صحابہ سارا تحفظ کراوانا ہے صحابہ ساری سلامتی سوچانا ہے صحابہ ساری حفاظت دا پروگرام بناوانا ہے صحابہ ساری رات نہیں وہانے دے صحابہ سا کو روون نہیں دے دے صحابہ سا کو پھیڑن نہیں دے دے صحابہ سا کو بغض نہیں کرنے دے صحابہ سا کو لڑن نہیں دے دے اہل بیت آپت چلڑ دے کہنال اسا کیوں لڑ دے ہیں اہل بیت سگریٹ کہنا پینے ہیں اسا کیوں پینے ہیں میرا سوال ہے آج دی تقریر میرے سارے بھرا سنو ون کے سارے وسیب کو سنو کیا ضرورت ہے نعرے مارن دی کیا ضرورت ہے سینہ کو بھی کرن دی کیا ضرورت ہے صحابہ دے نام دے اتے جان قربان کرن دے نعرے مارن دی نہ صحابہ دی نماز نظر دیے وسے بچ نہ صحابہ دی توحید نظر دیے وسے بچ نہ صحابہ دا چہرہ نظر دے وسے بچ نہ صحابہ دے شادیاں دی طرح شادیاں نظر جن وسے بچ نہ صحابہ دے جنازے دی طرح جنازے نظر دن نہ صحابہ دے کاروبار دی طرح کاروبار نظر دن نہ صحابہ دی تجارت دی طرح تجارت نظر دیئے نہ صحابہ دی ٹور دی طرح ٹور نظر دیئے نہ صحابہ دے کردار دی طرح کردار نظر دے تیرے دعوے جھوٹیں وچو ہو رہی تے اتو ہو رہی اگر پیار کرنی محبت دا دعوے دار ہیں ولی میں کر جی میں حسن پاک نے کیتا اللہ دے نبی فرمائے حسن پنڈ دا دانا نہ کھا اللہ نے صدقے دا مال تیرے نانے دی آل تے حرام کر دیتے میرے یہ پہلا سوال ہے ایک کوئی اہل پاکیں کو منے دے ہو ہاتھ کھڑا کرو جڑے منے دے ہو تلے نہ کرے این ہاتھ کرو جی میں کیتی بیٹھی متھے تے رکھو شوف سرکار نہیں آئی بیٹھی متھے تے رکھو متھے تے چاچا اتے رکھ ای میں تلے پھریں دے ہو میں ہی پھریں دا میں ذرا داڑھی تے ہاتھ پھیرو اٹھی کھڑو کوئی اٹھی کھڑے جڑا آکے حسین پاک داڑھی منویں دے آنے کوئی اٹھی کنے دعویٰ کرے جڑا آکے حسن پاک داڑھی منویں دے آنے مذاق بڑھائی ودے ہیں پاکیں دا ذکر کر کے پاکیں دی مخالفت کریں دے ہیں پاکیں دا ذکر کر کے پاکیں دے منکر بڑھے ودے ہیں
کیڑا میرا بھرا ہے جڑا پاکیں دے چہرے دی طرح اپنا چہرہ بناوے تے اج وعدہ کرے. یہ ہونے تو کو میں آکھنا ہاتھ کھڑا کرو بھی جان لے تے تیار ہو تو سو حرمت صحابہ پہ جان بھی کے چٹا کوڑ چٹا کوڑ. او بھائی میں کڈنا کہ جان قربان کرو میں تے آدھا صرف چہرہ حسین پاک علی کار چا بناؤ چہرہ حسن پاک علی کار چا بناؤ. کوئی کہہ نہیں بیٹھا توارے وچوں حسینی کوئی کہہ نہیں بیٹھا توارے وچوں کوئی صدیق عمر فاروق عثمان کو منن والا. ہونے تو کو شیعہ سنی دا جھیڑا کھتائی ونجا تے ایک دوجے کو مرن مارن تے تیار تھی ویسوں بھی یہ حسین پاک دا منکر ہے یہ صدیق پاک دا منکر ہے. وہ بڑا منکر تے میں ہاں میرا چہرہ ہی اندے چہرے نال نہیں رلدا میرا مونو گرام ہی انہاں دے مونو گرام نال نہیں رلدا. میں انہاں دی پارٹی دا کیویں ہاں میں انہاں دی پارٹی اج تاں بنساں جداں میرے گھر انہاں دا مونو گرام ہو سی جداں میرا چہرہ انہاں دے چہرے علی کار ہو سی. تواڈے مجمع کے پتہ لگ گئے تواڈے کتنا محبت ہے. چلو میرا اگلا سوال ٹھیک ہے تواڈی مرضی بھیڑنا نہیں سارے اہل تشیع حق رکھدن اہل بیت نال محبت کرن دا جڑے انداز نال کرن انہاں کو جو سمجھایا گئے صحابہ دی عظمت کو بیان کرن دا سنی حق رکھ دے لیکن لوہائیں دے کو دس بستہ ہاتھ بادھ کے آدھا وہ حق تے رکھ دے ہو انہاں دا کردار کون منے سی وہ تساں چھڑے انہاں دے نعرے مارن اے تو میں کوئی جواب دے او اج معموری آلے انہاں دی تعلیم کون منے سی انہاں دے عقیدے کون منے سی انہاں نے شاہجہاں کیتے یا نہیں کیچا تساں اوے کرن دے او جی میں انہاں کیچا انہاں نے جنازے پڑھائیں یا نہیں پڑھائے تساں اوے پڑھیں دے او جی میں انہاں پڑھائیں انہاں نے کاروبار کیتن یا نہیں کیتے تو آدے اوے کاروبار ہیں جی میں انہاں دے. اگلی گال سن نبی کریم علیہ السلام نوکرانیاں بیٹھے وانڈے نیان جلے اکسو میں بس کر دے سا انشاءاللہ میں بدھی جانا اللہ مولوی کوئی نہیں پہلی دفعہ ہیں 1.5 گھنٹہ 2 گھنٹے بھی ہے کوئی 2.5 گھنٹے اللہ بولی لگ دی 2.5 گھنٹے ٹھیک سارے اندھا کام سیدھا کرنا یہ جن سوال جواب شروع تھے چاچا آدھا ہی نے لوجھی دے اٹھی ورڈے یہ جن سوال تقریر دا موضوع ہے سوال جواب ٹھیک ہے کوئی پوچھے بھی تقریر کیا ہے بھی سوال جواب سوال ہی آپ کرے جواب ساکی نے پوچھن سی ایک کلوئی جواب کہنا میرا ایک بھرائی حسین پاک تے نبی پاک تے صحابہ پاک دی خاطر اپنی داڑھی چھوڑن تے تیار نہیں این کلو کیویں امید رکھاں جو ڈکیٹی چھوڑے سی کیویں امید رکھاں جو چوری چھوڑے سی وعدہ ہے دیکھ گئے میرا پکا یہ میرا بھرا وعدہ کر ادھا وعدہ اٹھی سی چلو سارے صلاح پکا وعدہ ہے اے زندہ باد زندہ باد زندہ باد جی ماشاءاللہ اللہ سارے سجاد جلسہ سجایا ہے بھائی سجاد باڈا صاحب داڑھی رکھن دا وعدہ کرنا پے اصل حسینی ہے میں دعا کرنا آمین کہے اللہ قیامت علی این سارے سجاد بھرا کو پاکیں دے کٹھے جنت اچ مقام عطا کرے ماں پیو دا فرما بردار بنا دے جی عبدالغفار خان تو چپ کر بھر یہ میرا کام ہے یہ گولنے میرے اللہ نے میں بھی ادھے کوئی گال نہیں کی تھی میرا کام ہے حسین پاک دی محبت دسنا یہ ہونے رکھا سگریٹ آلی نا گھندا ہونے سیر سٹے جن کو ایسے تلے نا تواری مہربانی ہے جی میں دل رکھا ٹھیک ہے ہر کوئی میاں کرے میں صرف اتھا شیعہ کو تم بنایا کیا تے شیعہ کو لو ونجو تے او میں کو تم بن میں انہا کو تم با وہ قوم تمہیں دی راسی کیا میں ہاتھ باد کے ہی ہو ترلا کرنا آیا جڑے حسین کو منے دے ہو صحیح مانے حسینی بڑھو جڑے صدیق عمر کو عثمان کو منے دے ہو صحیح مانے صدیقی بڑھو بس گال ختم رولائی ختم نہ سود راسی نہ چوری راسی نہ ڈکیٹی راسی نہ بے نمازی کوئی راسی اللہ دی رحمت آوے سی انہاں دا کردار کہنی ساڑے انہاں دا ایمان کہنی حسین پاک تے حسن پاک پینڈ دا ایک دانا نہیں چاہتا جو اللہ حرام کر دیتے میڈا وگار چی مائی وجہ پہ آؤں دے ٹپا خان تو ساں کھل دے ہو دل رون دے
وجہ پیا ہوں ہوں اگلی گل سن اگلا سوال ہے بی بی فاطمہ پاک کو منے دے ہو ہاتھ کھڑا کرو یہ کیویں منے دے ہو میں سمجھاؤ کیویں منے یہ ہاتھ کھڑا تے کیویں کرندے ہو جویں کوئی مطلب کوئی چاول منڈی دے مطلب کیویں منے دے ہو سمجھاؤ میں کو یہ کیجڑا کوڑے جو منے میں ہیں میں کو سمجھاؤ تو صحیح کیویں منے دے ہو نبی کریم علیہ الصلوۃ والسلام میرے دیکھو کوئی اٹھے نہ ہلے چلے نہ بس میں جلدی بات کو کیسا لیکن دیکھنا میرے لونڈیاں تے نوکر تقسیم بیٹھے کریں تے حضرت فاطمہ تزارہ جنت دے عورتاں دی سردار میرے نبی کریم دی دھی آئی دھیری تے ظلم کرنا لے جے دھی نال پیار دا انداز دیکھنا ہوئی آمنہ دے لال دی زندگی پر جنہاں نے اپنے دھیری نال پیار کرن دا حق ادا کیتا آئی جڑے ویلے میرے نبی کریم دی وفات پئی تھیندی آئی آپ وفات تو پہلے حضرت اماں عائشہ کو آدن میری زندگی پتہ نہیں وفا کرے نہ کرے عائشہ ایک کام کر جی سونیاں فرمایا وان پئی میری دھی بیٹی فاطمہ تو زہرہ دے گھر میری دھی کو بھی سدیاں تے میرے ڈوتریں کو بھی سدیاں آخری ٹائم دھی نال پہ مل دن حضرت بی بی فاطمہ آگئن میرا حسن آگئے کھٹڑے تے چار پائی دے سجے پاوے نال حسن بن علی کھڑے ہن تے کھبے پاوے نال حسین پاک کھڑے ہن تے بی بی فاطمہ بیٹھی آئی میرے نبی سجے ذرا میرے ایک اپنی دھی دے کانے چ کچھ علائنے تے اچانک حضرت فاطمہ دے اکھاں وچوں آنسو آ گئے رومن پے گئی دھی ماموری والے اہل حدیثاں دے طالب علم دے اے جملے ضائع نہ کرائے اللہ دی قسم چا کے آلاں دھی روے باپ برداشت نہیں کرے گا تے اون باپ دا نام محمد کریم علیہ السلام ہے اللہ دے نبی اپنی دھی دیاں ہنجوں برداشت نہ کرے نیان اے ظالم کیو جیاں باپ ہے جیڑا اپنے دھیری کو آپ کھلے ماری راوے جیڑا آپ اپنے دھیری کو چاٹا ماری راوے میرے نبی ڈٹھے جو فاطمہ رون دی پئیے آپ نے سجے والکان اپنے منہ دے قریب کیتے نے وط جملے علائنے وال حضرت فاطمہ کھلن پائے گئی بعد اچ کہیں پوچھا جو کیا کیا بابے رومن پائے گئی آمیں کیا ہاتھ کو بابے تیرے وال کھلن پائے گئی آمیں آکھن لگن میرے بابے میں کو پہلے آکے فاطمہ تیرے یتیم تھیون دا ویلا آگئے تیرے جدا تھیون دا ویلا آگئے میں انہیں ونجن اللہ تے بس میرے ہوتے موت ہونا لیے میں برداشت نہیں کر سکی بس میں رومن لگ گئیاں تے جڑے ویلے رونیاں میرا رومن تے ابے جی کو برداشت نہیں ہویا والے سجے نے سارے کے کانے چاکھنے فاطمہ روندی کیوں آئیں قیامت والے دین جڑے ویلے اللہ سجنے کو ملے سی وہ ویلے سب تو پہلے میں محمد پاک کو اللہ تیرے نال ملوے سی میں تیری انتظار چوزوں تے تو میری انتظار چوزیں دھیری نال پیار میرے نبی نکرانیاں ونے دے بیٹھے ہیں لونڈیاں ونے دے بیٹھے ہیں غلام ونے دے بیٹھے ہیں حضرت فاطمہ آگئن آجن اممہ جان اممہ عائشہ جی تھی فاطمہ ابا جی کتھائن ابا جی نکرانیاں ونے دے پین اچھا میں آئی ہوں میرے ہتھیں تے چھالے پائے گئن کام کر کر کے میرے ہتھیں تے چھالے پائے گئن پانی آپ ڈھون دیاں پانی چاچا کے مجھے تے کلھے پائے گئن اچھا وال کیا کرنے اممہ جی جڑے ویلے بابا جی آوین اکھائے فاطمہ تری تھی آئی تے آدھی آئی ایک نوکر دے ہو چا جڑا پانی ڈھو اندر آسی ایک نوکرانی دے ہو چا جڑی گھر دے کم کرویں دی راسی تو آدھا احسان ہو سی اللہ دے پاک نبی جڑے ویلے شام دے ٹائم اپنے گھر آئے فرمیدن عائشہ کوئی آیا گیا جی اللہ دے نبی تو آدھی تھی آئی سنو ماموریے چاونا لے ہو کاری زہد صاحب دی دعوت تے آونا لے ہو اہل حدیثیں دے پروگرام تے آونا لے ہو امن دی دعوت سکون دی دعوت تہذیب دی دعوت عمل دی دعوت اخلاق دی دعوت
دعوت حب دی دعوت عقیدت دی دعوت بیٹھا دینا کوئی جھیڑا نہیں کوئی جھگڑا نہیں اپنے وسیب دے ٹھرن دے ذریعے بیٹھا دسینا وطن دے سکون دے سبب بیٹھا دسینا اللہ دے پاک نبی توڑی دھی آئی حضرت عائشہ فرمائیں جڑے ویلے میں بی بی فاطمہ دا ذکر کیتے سارے نبی ذرہ بھی نہیں بیٹھے جلدی نال اٹھی گئن ہمیں جلدی نال گئن ونج کے بی بی فاطمہ پاک دا دروازہ کھڑکائیں اجازت کے دن ہے حضرت فاطمہ پاک باہر آیا جی ابا جی کی میں آئے ہوں میں کوئی صدقنو آپ نے فرمایا میری دھی ذرا ہاتھ اورتے کر اپنے ہتھیں تریٹھے نے چھالے پائے پیان امام کائنات نے اپنی دھی دے ہتھیں کو اپنے ہونٹوں دے قریب کیتا تے اپنی زبان نال بوسا دیتا کیا قربان ہے بیٹی دا ہاتھ کتنا عظمت آلائے میں قربان کیوں نہ تھیوں بی بی فاطمہ پاک دے ہتھاں تے بی بی فاطمہ پاک دے متھے تے جیندے تے محمد کریم بوسا دینا آئی اللہ دے نبی بوسا کھڑے رہنے ہیں آذرہ سن محبت تک کرنے ہو بی بی فاطمہ نال عمل کون کرے سی بی بی فاطمہ دے پتریں دے ماتم تک کرنے ہو لیکن اما فاطمہ دے عمل کون منے سی عمل اگر کرنا چاہنے میرے نبی پاک نے فرمائے فاطمہ میں اگر چاہواں تو تے کو نوکر بھی دے سکتا ہوں لونڈی بھی دے سکتا ہوں لیکن میرے ہو سکتے نوکر بھی تھک ونجے تے لونڈی بھی تھک ونجے تے تو بھی تھکی پہی ہوئے آتے کو میں ایک تعلیم لینا جی ابا جی کیا تعلیم اہل تشیع اے سنیو سارے روٹے کو بلاک ودے کریں لے ہو نعرے ودے مریں لے ہو احتجاج ودے کریں لے ہو ریلیاں ودے کر دے ہو چلوس ودے کر دے ہو تو سارے نعرے ودے مریں لے ہو یار تو آدھے اگے طالب علم ہاتھ بد کے آدھے ایمیں کون کرے سی جیمیں حضرت فاطمہ کریں یان اللہ دے نبی فرمائے میری تھی جیڑے ویلے تھک ونجے جیڑے ویلے تھک ونجے کام کر کر کے تھک ونجے تیتری واری سبحان اللہ تیتری واری الحمدللہ چوتری واری اللہ اکبر پڑھیا چا کر تے اپنے ہاتھ تے پھونک ماری چا کر تے ہتھیں کو جسم تے پھیریا چا کر اے جنت عورتاں دی سردار اے اہل بیت دی چشم و چراغ اے میری بطول فاطمہ اے ذکر کرن تیری ذمہ داری ہے تے اللہ پاک تیرے تھکیڑے دور فرما لے سی کون تھی سی این بی بی علی کار تیتری واری سبحان اللہ بی بی پڑھ دی آئی اہل بیت دی عظمت بیان کرنے ہیں بی بی فاطمہ پاک دی عظمت بیان کرنے ہیں تے بی بی دی تعلیم ہے تیتری واری سبحان اللہ تیتری واری الحمدللہ میں تا کالج تویز پاتا ہویا ہے میں تا بی بی دا منکر تھی ہوں میڈا تا لوگیں دے ہوتے عقیدہ ہے پٹھی کنی تے عقیدہ ہے میڈا تا درختیں تے جنیں تے تعویزیں تے عقیدہ ہے میں کتھا بی بی فاطمہ پاک ہوں میں تا امام زامن مننا میں تا کالج کپڑے بہتا لیراں بہتا ہتھیں تے گانے بہتا میں تا گھنگار پہنا میں تا پیرینچ پہنا میں تے آدھا اے فلانا بھی بہوں پوچھتے فلانا ہی اوے بی بی فاطمہ پاک دا نانا لجا اگر اہل بیت دے نا کو بیان کریں اپنی زبان تے والوڈان دی تعلیم کو اپنے جسم سے نافذ کر حضرت حسن حسین دی تعلیم ہے وہ حرام دے نیڑے نہ گئے ہیں بی بی فاطمہ پاک دی تعلیم ہے اوہ میاں ہر ویلے اللہ دا ذکر اپنی زبان نال کیتا کرو اللہ توارے جسم دے تھکیڑے دور کر دے سے کوئی ہے جڑا ذکر کرے کہے نا اے توارے ذمہ مولی صاحب اوہ بی بی فاطمہ پاک دا ذکر سادے ذمہ تے باقی توارے این تا نہیں کرنا این تا نہیں کرنا حضرت فاطمہ فرمینن میں وال ساری زندگی جے تیمت میں جدہ دی آپ کو لوئی گال سنی میں حضرت علی پاک آدن میں بھی تے حضرت فاطمہ بھی اسا کدا ہی تیتری واری سبحان اللہ تیتری واری الحمدللہ چوتری واری اللہ اکبر پڑھن دا ناغا نہیں کیتا کیا نہیں کیتا بولو انہیں پاکیں دی تعلیم کون منے سی ایرے بی گال لسا دی نبی کریم علیہ السلام دے صحابین جن دا نائے حضرت حسن کیا نائے بولو یار بولو بولو حضرت حسن دے بارے ہون میرے دیکھ ذرا
حضرت حسن دے بارے میرے نبی سی فرمائن ھذا سید اے سردار ہے میرا پتر. یہ گال تو سنو جو چلا. اے کون ہے؟ وہ سردار ہیں کو مننا لے ہو. اے کون ہے؟ خوسے سردار حسن لگاری سردار حسن انس خان سارے سردار ہیں افضل خان سردار ہیں تساں سارے سردار ہو. لیکن سردار دی تعریف حدیث اچ میرے نبی کی تھی ہے آنکھوں تا سنا چھوڑا. سردار آدھے کہ کوئی جنہاں چار چیجاں مچھاؤں میں وہ سردار ہے. جن دی ولے علی 12 غاز دی شلوار ہوئے وہ سردار ہے. جیڑا ڈبل کیبن ڈالے تے ہوئے وہ سردار ہے. جیڑا منجھی ڈھکواوے پکڑواوے وہ سردار ہے. میرے نبی سردار دی تعریف کی تھی ہے ذرا سنی. آپ نے فرمایا ھذا سید اے میرا پتر حسن سردار ہے. بھی ایک حدیث جو اے جنت دے جوانے دا بھی سردار ہیں دوہائیں اتھا کیا فرمائے نے. اچھا ایڈے کی سنی دل نہ ذرا اے میرا پتر سردار ہے. نانا جدا آنکھ بھی سردار ہے. اللہ دے نبی کیوں سردار ہیں؟ ووٹ لڑ سی ووٹ اتھا سارے پاسے سردار ووٹ لڑدن الیکشن لڑدن تا آپ نے فرمایا نہیں. اچھا اللہ دے نبی یہ سردار کیوں ہیں؟ آپ نے فرمایا اے سردار ہیں ان دی وجہ ہے لعل اللہ ان یصلح بین فئتین عظیمتین مسلمین. اے میرا پتر سردار ہیں. اللہ دے نبی کیوں؟ آپ نے فرمایا اے وڈا تھی سی. سنائے ذرا وہ حسن پاک دے نا دے نعرے مارنا لے ہو. اے وڈا تھی سی میرا حسن. اے دو مسلمان عظیم مسلمان وڈے جماعتیں دے درمیان اے صلح کروے سی. ہاں معموریا لے ہو. جڑی گال میں کو سمجھ آئیے جڑا آپس سے لڑاوے او سردار نہیں. جڑا لوگیں جا منجھی چھڑواوے اے سردار نہیں. جڑا لوگیں کے پھتے گھنے اے سردار نہیں. جڑا لوگیں جا فتنے تے فساد دا سبب بنے اے سردار نہیں. اتھا تے شیطانے کو بھی سردار آدن. جڑا شرارتی ہے او بھی سردار ہے. اللہ دے نبی فرمایا اے میرا پتر حسن سردار ہے. ایدی سرداری دی علامتیں اے جڑے ویلے وڈا تھی سی وجہ دو مسلمانے دیاں جماعتاں سن آپس سے جلڑیاں وجہ سن انہاں دی صلح کروے سی. ایدہ مطلب حسن پاک کو منن اللہ صلح پسند ہو سی. جڑا حسن پاک کو منے سی او پیو پتر دی صلح کروے سی. جڑا حسن پاک دی سرداری دا منن لائے او خامد بیوی دے درمیان صلح کروے سی. جڑا حسن پاک دی سرداری منے او ہمسائے دی ہمسائے نال صلح کروے سی. جڑا حسن پاک دی سرداری منے او لوگاں دے درمیان صلح کروے سی. جڑا صلح کراوے او سردار ہے. میں حسینی ہاں میں حسنی ہاں میں حسین پاک کو منینا لیکن میں جھیڑے گھتائی رانا سمجھو میں حسینی نہیں میں اہل بیت دا محب نہیں. اہل بیت او ہن جڑے جھیڑا مقامنا لے حسن پاک ون جڑے صلح کراونا لے. ایک بھی گال سنی حسن پاک آدن میرے نانا نے میں کو ایک دعا سکھائیے تے آکھے نے وطریں چ پڑھی کر تے میں جداں دی سکھیے وطریں چ پڑھدا. معموری والے میری گال بھولا ہے نا. او حسن پاک نے جیڑی دعا نانے کے سکھیے حسن کو منن والے شیعہ بھی نہیں پڑھ دے. او دعا سنی بھی نہیں پڑھ دے. او دعا بریلوی بھیرا بھی نہیں پڑھ دے. او دعا دیوبندی بھی نہیں پڑھ دے. جنہ حسن پاک دی تعلیم جیڑی نبی نے دیتی ہے دعا علی کوئی نہیں پڑھ دا تے حسن پاک کو منن دا تے محبت دے دعوے دا کوئی حق نہیں تو آکوں. این زمین دے اتے آسمان دے تلے رب کعبہ دی قسم ہے سادے اتے اللہ دا فضل ہے. اہل حدیث و واحد جماعت ہے جیڑی حسن پاک کو نانے نبی پاک نے دعا سکھائی ہے وطریں علی. او اگر این ٹائم کوئی جماعت پڑھ دیئے تو صرف اہل حدیث وطریں پڑھ دے. اللہم اہدنی فی من ہدیت وآفنی فی من آفیت وتولنی فی من تولیت.
اے دعا وطرے علی میرے نبی پاک حسن پاک کو سکھائیے، حسن پاک امت کو سکھائیے، جیڑا حسن پاک دی دعا پڑھے او میں سمجھو حسنی ہے، او اہل بیت دا محب ہے۔ جیڑا حسن پاک دی سکھائی ہوئی دعا بھی نہ پڑھے، نہ اوندا حسن پاک نال تعلق ہے، نہ اوندا اہل بیت نال تعلق ہے۔ سمجھو دوگلی چال والا کھیڑ دے، نا میں پیغام لے منایا سارے دوستیں کو، جے فاطمہ پاک دی شان بیان کرنی ہے تو اوہیں وقت بنو بھی سی۔ آکھیانے میرا جنازہ علی رات کو چامی زندگی ہے چی میرے دوپٹے دی طرف کہیں غیر محرم نہیں ڈٹھا، میرا دل لا دے میرے کفن کوئی نہ دیکھے۔ تو میری بی بی بغیر پوچھن دے اگر ڈاڈی مہاراں بازارے چوے، میری اگر بی بی گھر دی ساری شاپنگ بازار اچ آپ کرن ونجے تے ایکو آکھاں اے اجاں وی پاکیں کو منے دیئے، اجاں وی آکھاں میں اگر اپنی بیوی کو با پردہ نہیں بنا سکدا تے میں اہل بیت کو منے نا، میں اگر اپنی دھی دا پردہ نہیں کرا سکدا تے میں پاکیں کو منے نا میرا بھرا نا ای نہ کرو وے اللہ دا نا ای نہ کرو، قیامت لڑی اے نہ ہوئے بی بی فاطمہ پاک دا ہاتھ ہوئے تیرا بیٹا قربان ہوئے، دسا کیا جواب دے سیں؟ حسن پاک حسین پاک دا ہاتھ ہوئے تیرا بیٹا قربان ہوئے۔ اگر تعلیم حسین پاک دی مننے کربلا دے میدان 70 تن انہیں شہید کروائیں، اللہ دے علاوہ کہیں غیر دے نا دی حسین پاک دے اہل بیت دے کہیں جوان نے مدد نہیں منگی، مدد نہیں منگی۔ اللہ دی قسم حسینی بڑھو، اہل بیت دی محبت اپنے اس پیدا کرو۔ تے جڑے ویلے بی بی فاطمہ پاک دی شادی پہ تھی دی آئی نا، میرے نبی فرمائے ایمن میری دھی دی تیاری کرا کہ میں کوئی اطلاع دینی، میں آپ اپنی بیٹی کو رخصت کرے سن۔ تھوڑی دیر دے بعد اطلاع ملیے، کوئی عورتہ نہیں، کوئی ترمتی نہیں، کوئی چکر نہیں، کوئی مہندی والا بھوگ نہیں، کوئی چنی پواون والا چکر نہیں، کوئی رولا نہیں، کل ہی ایمن جیڑی جنت دے عورتیں دی سردار کو تیار پہ کرویں دیئے پیغمبر دے حکم تے اے شادی کون منن تے تیار ہے؟ اہل بیت دا دعوے دار یا صحابہ دی حب دا دعوے دار؟ جے فاطمہ تو زہرا دی طرح اپنا دھیری ریوے پر نہ سکدے تو آپ کو کوئی حق نہیں کلیے بزاریں جو بی بی دا نا گھنو، جے بی بی دی شادی دی طرح اپنے شادیاں نیوے کرے دے کوئی حق نہیں، تو آپ کو بی بی دا پاک نا اپنی زبان تے گھنن دی، کوئی ڈھول نہیں، کوئی کنجر پونا نہیں، پیار دی شادی ہے، سکون دی شادی ہے، کوئی ہوائی فیرنگ نہیں، کوئی پیسے اچھلن دا پروگرام نہیں۔ ایمن سنیہ بھیجیں دیئے تواری دھی تیار تھی گئی، تیار تھی گئی، کپڑے چنگے پاکی دن سے، کوئی میک اپ والا چکری کہنا۔ میرے نبی صحیح آئے نا جے میڈو دیکھ سیں تا تیرا ایمان تھر سے سیرتے ہاتھ پھیرے نے ایمیں ہاتھ آجاں پورا کہنا پھریا بی بی فاطمہ تزارہ دے اکھاں وچھو آنسوں ٹور پہ میرے نبی سی فرمیدن دھیئے تیرے رومن دی وجہ کیا ہے؟ آکھن لگیے بابا جی میں کو میری اماں ختیجہ یاد آ گئی ہے، آج او ہویا میری تیاری کراویا، آپ اپنے ہتھے نال میں کو رخصت کریا۔ میرے نبی صحیح بھی اماں ختیجہ دا نام سن کے رو پین تے آپ نے فرمائے فاطمہ ختیجہ ختیجہ ہی آئی، ختیجہ دا مقابلہ کوئی نہیں کر سکتا۔ فاطمہ میں کوشش کی تیئے تے کو تیری اماں دا پیار بھی دے ہوں تے کو تیرے بابے دا پیار بھی دے ہوں تے جڑے ویلے تو اندیوں میں اپنی جات اٹھی کھڑ دام تے کو بلہ نام تاکہ تے کو تیری اماں دی یاد نہ آوے تے محبتاں یاد نہ راوین۔ جڑے ویلے اندیاں میں ساریاں دے سامنے میں تلے متھے دا بوسا گندام تے میں متھے تے ہاتھ پھریں دے کھڑیاں تے آدھے کھڑیاں میں کوئی جہیز نہیں دے سکدا۔ فاطمہ میرے کے کشے کہنے ایہا نصیحتی بھی ساری زندگی اپنے شوہر
علی پاک دا دل نہ دکھاویں اگر تیں علی دا دل دکھایا تو سمجھو میں محمد کریم دا دل دکھے سے آو اپنے شوہرے دے سامنے نا فرمانی کرنا جامعیاں بیبیاں اگر فاطمہ پاک کو منے جوے تے فاطمہ پاک دی نصیحت کیوں نوے منے جاں اگر فاطمہ پاک دے محبت دا نعرہ مرے جوے تے ان دی تعلیم کیوں نوے منے جاں فرمائے نے فاطمہ علی دا دل نہ دکھاویں ساری زندگی علی دا خیال کریں علی دا خیال کریں اے میرے نبی رخصت کر دیتا علی پاک اللہ میں تے نہیں ہے سبالہ بھی نال کوئی کہنا رشتہ دار بھی نال کہنان حضرت علی پاک باہرن ابو بکر عمر نکاح دے گوان آپ میرے نبی اپنی تھی کو اپنی حویلی بھی چوکے نائل آ کر کے فاطمہ تا زہرہ دا ہاتھ حضرت علی دے ہاتھ چڑھتے نے کونے جڑا بی بی کو مننے دے رخصتی میں کرے اپنے بالیں دی جی میں بی بی کائنات دی رخصتی پہ تھی لیے کیڑا ہے جڑا اہل بیت دا دعوے دار ہے تے رخصتیاں ایویں کرے جی میں اہل بیت دی اماں دی رخصتی پہ تھی لیے ہی واسطے اللہ قرآن چاہتے